تے اوہ ایتھے بندے پئے تے اوہناں مار چھڈیا۔ اوہنوں؟ بلب مار کے مار چھڈیا۔ اچھا۔ اوہ آکھن کہ میں مسلمان ہو جانی آں، مینوں مارو نا۔ اچھا۔ اوہناں بندے والے بندے سن، ایتھے تے پولیس نہیں سی وڑدی ایس پنڈ دے وچ۔ ٹھیک۔ تے اینے کو صرف وڈ بندے سن۔ چور نہیں سن، ڈاکو نہیں سن۔ اچھا۔ اونج بڑے سخت بندے سن۔ ٹھیک۔ اک دے ناں پالی سی۔ اچھا۔ تے اک دے ناں تاری سی۔ اوہ تہاڈے ہان دے ہن کہ وڈے ہن تہاڈے؟ نہیں، وڈے سن۔ وڈے سن۔ ہاں، جیونا سی۔ اچھا۔ تے اوہدے بھرا سن دو تن، اوہناں دا ناں۔ ننگے سر، بھاویں کھتری دا بچہ سی، بھاویں سکھ دا سی، گلی چ ننگے سر نہیں سی اوہ لنگھدا۔ اچھا جی۔ پنڈ گوبند پورہ، ناظرین، ایہہ پنڈ ضلع گوجرانوالے چ پیندا ہے۔ ایس پنڈ دے وچ تن نمبردار سن 47 توں پہلے، دو سکھ، اک مسلمان۔ سکھ سردار خوشحال سنگھ تے بہادر سنگھ تے مسلمان جیہڑا نمبردار سی، اوہدا ناں سی حاتم علی۔ ناظرین، 47 توں پہلے ایس پنڈ دے وچ دو گردوارے سن تے اک مسجد سی۔ جیہڑے بابے دا اسیں انٹرویو کیتا ہے، اوہ ایس پنڈ دے وسنیک نیں تے اوہ چوکیدار ہوندے ہن، سو اس ٹائم جمعدار سن۔ تے اس پنڈ وچ چار مذہب دے لوکی رہندے سن، سکھ، عیسائی، مسلمان تے ہندو کھتری۔ ناظرین، اگر تسیں وی چاہندے ہو کہ اپنے پنڈ the interview کرائیے، اوتھے کسے اپنا پنڈ ویکھیے، تے ساڈا سکرین تے نمبر آ رہیا، واٹس ایپ نمبر، ایہدے تے سانوں میسج کرو، پنڈ دا ناں تے ضلعے دا ناں جیہڑا دس دیو۔ میں وی دسدا چلاں کہ جیہڑے سکھ سردار ایتھے رہندے سن، اوہناں دی قوم ہنجرا سی زیادہ تر۔ آؤ بابیاں نال گل بات شروع کرنے آں۔ اوہناں نوں پچھنے آں کہ ایتھے 47 توں پہلے مسلمان، سکھ، عیسائی جنے وی مذہب دے لوکی رہندے سن، اوہناں دا پیار محبت کیویں دا سی تے جان لگیاں اوہناں نال کی بیتیا، اوہ کیویں ایتھوں چھڈ کے اپنے گھر گئے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، تسیں ویکھ رہے ہو ساڈا یوٹیوب چینل میرا پنڈ میرا پنجاب۔ جس طرح کہ اسیں پہلاں وی نویں توں نویں ویڈیو لے کے تہاڈی خدمت حاضر ہونے ہاں تے اج فیر اک نویں ویڈیو نال تہاڈی خدمت چ حاضر ہاں۔ اج اسیں اک پنڈ پہنچے ہاں جیہدا ناں اک گوبند پورہ، تے باقی گل جیہڑی اے بابے ہوراں نال تہاڈے سامنے سانجھی کرنے ہاں۔ آہ پنڈ کیہڑا بابا جی؟ ایہہ پنڈ گوبند پورہ ہے۔ اچھا۔ تے اکبر علی میرا ناں ہے۔ اچھا، اکبر علی تہاڈا ناں ہے۔ ہاں۔ ایہدا ضلع تحصیل کی ہے؟ گوجرانوالہ، تحصیل نوشہرہ ورکاں۔ اچھا۔ تے اپنے والد صاحب دا کی ناں ہے؟ میرے ابے دا ناں بدھو سی۔ تے اپنے دادا جی دا ناں وی آندا ہے؟ ہاں، جیونا سی۔ اچھا جی۔ تے میری اودوں عمر 7 سال دی سی جدوں میں اجاڑے پئے نیں۔ اچھا، تہاڈی عمر 7 سال دی؟ 7 سال سی۔ فیر تہانوں سارا پتہ ہونا کیہڑے کیہڑے سکھ ایتھے رہندے سن؟ سکھ تے بتھیرے سن۔ اچھا۔ کھتری وی سن۔ اچھا، تے بابا جی، اک منٹ، اس پنڈ دے لمبردار کنے سن؟ تن لمبردار سی۔ تن لمبردار سن؟ ہاں، اک کشال سنگھ سی، اک بہادر علی لمبر سی۔ اچھا۔ تے مسلماناں دا لمبردار حاتم علی سی۔ حاتم علی سی؟ ہاں۔ اچھا۔ ہنجرا۔ تے کنیاں پتیاں ہن پنڈ دیاں؟ تن پتیاں۔ تن ہی پتیاں۔ ہاں۔ اچھا جی۔ تے اپنے پنڈ دے ایتھے کوئی کھوہ شوہ وی ہونے نیں؟ کھوہ بڑے سن۔ کنے کھوہ سن ایتھے؟ ایتھے کھوہ سن تن، چار، پنج۔ اچھا۔ تے اک کھوہ سی۔ اچھا۔ اوہ پراں پرلے پاسے سی، پہاڑ والے پاسے۔ پہاڑ والے پاسے؟ ہاں۔ اچھا، اوہدا ناں ہوندے نیں کوئی کھوہاں دے؟ نہیں، کھوہاں دا ناں نہیں مینوں آوندا۔ اک دوند کھوہاں دے، کھوہ پنڈوں باہر آئے سن، اک جوڑیاں والا سی۔ اچھا۔ تے اک بامن والا سی۔ اچھا، تے اک باغ والا سی۔ ٹھیک ہو گیا۔ ہاں جی۔ تے پنڈ چ چار پنج کھوہ، چار کھوہ پنڈ چلدے سن۔ اچھا، ایتھے نال نال دے پنڈاں دے ناں تے دسیا جے۔ ڈھلا۔ اچھا۔ پنج گرائیاں۔ ٹھیک ہے۔ گوبند پورہ۔ ٹھیک ہو گیا۔ ڈھلا۔ اچھا۔ گگے۔ ٹھیک ہو گیا۔ ماڑی کوٹ، چک رجادا۔ صحیح۔ چور چک، چودھری چک۔ اچھا، اپنے پنڈ دے وچ ایتھے مٹو بھائی کے، بھانو کے۔ ٹھیک ہو گیا۔ تے اپنے پنڈ دے وچ ایتھے اک مسجد ہے سی اس ٹائم؟ ہاں جی، مسجد کچی سی۔ اکو ہی مسجد سی؟ اکو مسجد سی، کچی سی۔ گردوارہ؟ گردوارے دو سن۔ گردوارے دو سن؟ دو سن۔ تے اس ٹائم 47 توں پہلاں کیہڑے کیہڑے لوک ایتھے رہندے سن؟ سکھ سردار، ہندو، کھتری، مسلمان، کیہڑے کیہڑے قوماں رہندیاں؟ ایتھے دو ہی قوماں سن، کھتریاں دی تے سکھاں دی۔ کھتریاں دی تے سکھاں دی۔ ہاں۔ سکھ کیہڑی برادری، کیہڑی ذات دے سن؟ اوہ وی ہنجرا ہی سن۔ ہنجرا سن؟ ہاں۔ سارے ہی؟ ہاں۔ تے جیہڑے اوہ سن؟ کوئی باہمناں دے گھر سن۔ اچھا، باہمناں دے گھر وی آ۔ ہاں۔ کوئی سنیارے وی آ سن ایتھے؟ نہیں، سنیارا کوئی نہیں سی۔ سنیارا کوئی نہیں سی۔ ہاں۔ ٹھیک ہو گیا۔ نائیاں دا گھر سی۔ اچھا۔ تے مسلمان کیہڑی برادری سی؟ عیسائی سن۔ اچھا۔ کوئی مسلماناں دے گھر کمیاں دے سن۔ اچھا، مسلمان۔ بلوچاں دا گھر سی، جلاہیاں دے گھر سن۔ صحیح ہو گیا۔ ہور کوئی جٹ برادری کوئی نہیں سی ہنجرا؟ نہیں، جٹ برادری دا ڈیرا اوہ وکھرا پے گیا سی۔ اوہ کیہڑا ڈیرا؟ پپلی والا۔ اچھا، پپلی والا ڈیرا وکھرا، یعنی اوہ پے گیا سی۔ اوہ اوہناں دے ہوندے ہی پہلاں ٹر گئے سن اوتھے۔ اچھا، اوہ اوہناں دے ہوندے ہی ٹر گئے۔ ہاں۔ تے ہن تسیں سانوں گل بات سناؤ ہاں، کیہڑے سکھ سردار، نمبردار کیہڑا سی ایتھے سکھ؟ بہادری نمبر۔ بہادری نمبر؟ ہاں، خوشحال سنگھ نمبر۔ تے اوہناں دا پیو پو دا ناں آؤندا کوئی؟ نہیں، مینوں نہیں آؤندا۔ میں اوہدی، میری عمر تھوڑی سی۔ منڈیاں دا ناں کوئی اوہناں دا؟ نہیں، منڈیاں دا وی ناں نہیں مینوں آؤندا۔ اچھا۔ تے اک ہیرا سنگھ کھتری سی۔ اچھا۔ اک اوہدا بھرا سی کرپال۔ کرپال؟ ہاں۔ اچھا۔ اک دا ناں سچیت سی۔ ٹھیک ہو گیا۔ کیسر لنگاہ سی۔ اچھا۔ تے ایہہ فوجو گنائی سن۔ میں اینا کوئی عمر میری سی تھوڑی۔ ٹھیک ہو گیا۔ ایہناں دیاں دکاناں تے جائی دا سی، کپڑے دا دکان سی ہیرا سنگھ دا۔ اچھا۔ تے اک کرپال دی تھوک دی دکان سی۔ ٹھیک ہو گیا۔ ہاں۔ تے سکھاں دے ناں آؤندے نیں تہانوں ساریاں دے؟ نہیں۔ کیہدا کیہدا آؤندا؟ چلو جیہڑا آؤندا اوہناں دا ناں دس دیو۔ اک دا ناں پالی سی۔ اچھا۔ تے اک دا ناں تاری سی۔ اوہ تہاڈے ہان دے سن کہ وڈے سن تہاڈے؟ نہیں، وڈے سن۔ وڈے سن۔ ہاں، جیونا سی۔ اچھا۔ تے اوہدے بھرا سن دو تن، اوہناں دا نہیں مینوں ناں آؤندا۔ اس ٹائم سکول ہے سی اپنے پنڈ چ؟ نہیں، اس ویلے سکول کوئی نہیں سی۔ سکول کے، پڑھن کتھے جاندے سی؟ لالے پور۔ لالے پور جاندے سی۔ تسیں جاندے رہے سکولے؟ نہیں۔ اچھا، تسیں نہیں گئے۔ ہاں۔ تے مٹو بھائی کے سی سکول۔ مٹو بھائی کے سی سکول؟ ہاں۔ ٹھیک ہو گیا۔ تے جدوں ایتھوں سکھ سردار گئے نیں، ہاں۔ اوہناں دے کیویں کیویں گئے ایتھوں، ایہہ سانوں ساری گل بات سناؤ۔ ایتھوں ساڈے پنڈوں بالکل امن چین نال اٹھ کے گئے نیں۔ سارے؟ واہ۔ اچھا۔ بلکہ لوک نا ویدعہ کر کے آئے نیں۔ ہرجلی بڑی مچی سی۔ اچھا۔ لائناں لائناں ہوئی سی۔ ٹھیک۔ پر اوہ بالکل ارمان نال گئے نیں۔ ٹھیک ہے۔ تے بڑے جذبے والے بندے سن، ایتھے تے پولیس نہیں سی وڑدی ایس پنڈ دے وچ۔ ٹھیک ہے۔ تے اینے کو صرف وڈ بندے سن۔ چور نہیں سن، ڈاکو نہیں سن۔ اچھا۔ اونج بڑے سخت بندے سن۔ ٹھیک ہے۔ تے اونج کم پولیس جیہڑی آؤندی سی، باہروں باہر ہی آؤندی سی، پنڈ چ کوئی نہیں سی وڑدا۔ اچھا، پنڈ چ نہیں سی آؤندی؟ نہ، نہ۔ اچھا جی۔ ہاں۔ تے ہور کوئی ایتھے کوئی نیڑے تیڑے کوئی ونڈ ٹک ہوئی ہووے؟ نہ۔ ہاں۔ ساڈے پنڈ ایتھے ونڈ ٹک کوئی نہیں ہوئی۔ سارے صحیح سلامت گئے؟ ہاں، صحیح سلامت گئے نیں۔ صرف ایہہ جتھے لالا پور ہے نا، ہاں۔ ایتھے جدوں جتھا اٹھیا نا شیرے کوٹھی دا، ہاں جی۔ اوہنے آکھیا کہ میں مسلماناں دا بچہ نہیں چھڈ کے جانا۔ ٹھیک ہے۔ اس ویلے ملک پیا تے فیر اوہناں تھانیدار ایتھے مسلمان سی۔ اچھا۔ اوتھے ہی مار گھتے لوک۔ کتھے؟ اوتھوں آپ لالے پور ٹبے تے باغ تے۔ اچھا، لالے پور۔ ہاں، مورچے کڈھے سی۔ تے ساڈے پنڈ دے تے بالکل بارمان گئے نیں۔ بارمان گئے؟ ہاں۔ کسے نے بندے نوں کوئی لٹیا نہیں اوہناں نوں، کوئی گل؟ نہ، نہ۔ اوہ تے مگروں فیر جیہڑا مال اوہناں دا چھڈ گئے سن، اوہ تے فیر لوکاں لٹ مار کیتی۔ اچھا، بعد چ لٹ مار کیتی؟ بعد وچ۔ میرے پیو نے 8 دن پہرا دیندا رہیا۔ 8 دن؟ 8 دن کلا۔ تسیں کی چوکیدار سو اوہناں دے؟ ہاں جی۔ اچھا، اچھا۔ چوکیداراں نوں جمعدار وی اوہ آہندے سن۔ اچھا۔ اوہ سن چوکیداراں دے۔ اچھا۔ تے میرا تایا سی، ہاں۔ بابا، اوہدا ناں روڑا سی، اوہناں دا وڈا روڑا سی۔ اچھا۔ اوہ ناں نہیں سن ساڈا، اوہ بابا شردی آہندے سن۔ ٹھیک ہو گیا۔ ہاں جی۔ ایتھے فیر دو ہندنیاں آئیاں، اوہناں میرے پیو نوں آکھیا بھئی تہانوں قافلے چ رلا آؤ۔ اچھا، بعد چ آئیاں؟ ہاں۔ اچھا۔ دوجے دن۔ اوہ کیہڑے پنڈ دیاں؟ پتہ نہیں کیہڑے پنڈ دیاں سن، دو سن اوہ۔ اچھا۔ اوہ اوہناں اپنا بابا، میرا تایا جیہڑا سی اوہ رنڈا مرنڈا سی۔ اوہ آکھن لگا، کوئی نہیں، خدا دا خوف ہے، رل کے وسے آں۔ ہاں۔ میں تہانوں قافلے چ رلاواں گا۔ ٹھیک ہے۔ تے اوہ میرا ڈکدا رہیا بھئی خرجلی مچی ہے، تینوں کوئی مار چھڈے گا۔ اوس کہیا، یار کوئی گل نہیں۔ اوہ فیر چھڈ کے آیا اوہناں نوں۔ اوہ کتھے چھڈ کے آیا اوہناں نوں؟ فاروق آباد۔ توڑ؟ ہاں۔ ٹھیک ہو گیا۔ قافلے چھڈ کے آیا۔ اچھا بابا جی۔ ہاں جی۔ ایہہ جیہڑے سکھ تے کھتری یا جیہڑے مسلمان ایتھے رہندے ہن، ہاں۔ ایہناں دا آپس وچ ملن ورتن ہویا سی کوئی، ورتوں بھاجی ہویا سی، شادی ویاہ جانا؟ ہاں، نہیں، ویاہ شادیاں دی آخر کمیاں دی تے کاہدی بھاجی ہوندی ہے۔ ہاں۔ ہاں، ہاں۔ ویاہ شادیاں۔ نہیں، مسلماناں نال۔ ہاں، روٹی پانی کھاندے پیندے سن رل کے۔ اونج کیویں دا ہے پیار؟ پیار بڑا سی۔ ایہہ تھوڑا ہاں، نہیں، پیار بڑا سی، پیار محبت بڑی سی۔ اچھا۔ ہاں۔ تے سارے رل مل کے آپس رل مل کے رہندے سن، کوئی کسے اُتے تے دباء نہیں سی۔ ویاہواں شادیاں نہیں، اوہ جیہڑے سکھ سردار سن، سنیا کہ مسلماناں دیاں دھیاں بھیناں دی وی بڑی عزت کردے۔ نہ، نہ، اوہ بڑی عزت کردے سن، اوہ پیلی اونج ولا جاندے سن۔ اچھا جی۔ ہاں، ننگے سر، بھاویں کھتری دا بچہ سی، بھاویں سکھ دا سی، گلی چوں ننگے سر نہیں سی اوہ لنگھدا۔ اچھا جی۔ ہاں جی۔ تے کیہڑے سکھ سردار دی تے بھوئیں کیہدی زیادہ سی، ساریاں توں زیادہ زمین؟ بھوئیں سارے مالک ہی سن۔ سارے بھاویں کوئی مالک؟ تھوڑا، ایتھے کوئی بے مالک نہیں سی۔ اچھا جی۔ ہاں۔ تے فیر ایتھوں سارے یعنی صحیح سلامت ہی گئے؟ ہاں، صحیح سلامت گئے نیں۔ ایتھوں ودعہ اوہناں لوکاں کیتا اوہناں نوں، ہاں۔ تے صحیح سلامت ٹر گئے نیں۔ اوہناں آکھیا سی بھئی جنا تک اس پنڈ دے اُتے اودوں حملہ ہووے گا جدوں سمجھیا جی بھئی لاہور لنگھ گئے۔ اچھا۔ اوہناں تک حملہ نہیں کرے گا کوئی۔ تہاڈا پیو جیہڑا اوہ پہرا دیندا رہیا تے فیر اوہ کی بنیا بعد دے وچ؟ اوہ تھانے گیا۔ اچھا۔ تھانے نوں اوہناں آکھیا بئی گل ایہہ کہ تہاڈا مال ہے گورنمنٹ دا، اپنا جا کے سانبھ لو۔ اچھا۔ اوہناں کہیا بابا جا کے لٹ مار کرا چھڈ۔ اچھا جی۔ ہاں۔ اوہ فیر لوکاں بابا اجے اوتھے سی، کوئی بندہ نال گیا سی، اللہ جانے کون سی، اوہناں ماری گھوڑی نوں اڈی توں آن کے، بابے دے آؤندے نوں لوکی اپنا چکی جان سب کجھ۔ اچھا، سارا لٹیا پٹیا گیا؟ لٹیا پٹیا گیا۔ فیر جدوں ایہہ آئے نیں، راجپوت ایدھر آئے نیں، اچھا۔ ایہناں نے مینوں بڑی سنبھال اے، ایس پیلی دے وچ گڈے آن کھلوتے۔ اچھا۔ ایہناں نوں فیر مکان الاٹ کیتے، کوئی دانا پھکا لوکاں دتا۔ ہاں۔ ہاں جی۔ تے تاں ایہناں دی گزر ہوئی غریباں دی۔ اودوں بارش 3 مہینے پیندی رہی سی۔ اچھا جی۔ لگاتار بارش پیندی سی، کدی دنے کدی رات نوں۔ برا حال ہویا سی اودوں۔ صحیح گل۔ ہاں۔ ایس پنڈ دے وچ وی کھوہی کھوایا سی پانی پین والی؟ ہاں، پنڈ وچکار بابے مرید سنگھ دی کوٹھی وجدی سی، اوہدے وچ کھوہی سی۔ بابے مرید سنگھ دی؟ ہاں، مرید سنگھ دی۔ اوہدے پتر ترے وکیل سن۔ وکیل سن؟ ہاں۔ اوہناں دا کی ناں سی؟ اوہ امبرسر، مینوں ایہہ نہیں پتا، اوہناں دے ناں دا نہیں پتا۔ اوہ پہلاں ہی امبرسر لگے سن۔ اوہ آئے نیں میری ہوش دے وچ، مینوں پتا اے، ترے لاریاں لے کے آئے نیں۔ بعد چ پاکستان بنن توں؟ نہ، پہلاں ہی، 3 مہینے پہلاں۔ 3 مہینے پہلاں؟ ہاں، اوہناں آکھیا بئی پاکستان نہیں بن گیا، ہاں۔ مسلماناں دا دیوا بل گیا، ساڈا گیا بجھ۔ اچھا۔ تے تسی ہمت کرو تے اسی تہاڈا سامان سارا ڈھوہ لینا 3 مہینیاں چ۔ اچھا۔ اوہناں آکھیا جاؤ، تسی وڈے وڈے بنے پھردے او۔ اچھا۔ سانوں کوڑ پتال جڑاں کوئی نہیں پٹ سکدا، اساں نہیں جانا۔ اچھا۔ اوہناں آکھیا فیر اساں نہیں آؤنا۔ اوہ نہیں فیر واپس آئے۔ منڈے نہیں واپس آئے؟ ہاں، اوہ نہیں واپس آئے، اوہ اوتھوں دی اوتھے ٹر گئے، اوہناں دی کوٹھی لاہور وی سی۔ اچھا۔ اوہ وڈیرے وڈورے پہلاں ایتھے رہے نیں، اوہ فیر اوتھے ٹر گئے لاہور، لاہوروں پراں ٹر گئے۔ اچھا، ٹھیک ہو گیا۔ ہاں۔ ہور اس توں علاوہ کوئی تہانوں گل بات جیہڑی ہوندی اے، سناؤ، اوہ جیہڑی بچی، اوہناں دے بارے چ۔ بچی سی اک، کھیڈدی ہوندی سی ساڈے نال۔ اچھا۔ فوجو نائی سی، اوہ دوویں بھرا ای رنڈے چھڑے سن۔ فوجو نائی؟ فوجو نائی۔ مسلمان سی؟ نہیں، ہندو سی۔ ہندو سی، اچھا۔ ہاں، اک اوہدا بھرا داری سی۔ اچھا۔ تے اوہ فوجو دی بچی سی، اوہ نال ساڈے کھیڈدی ہوندی سی۔ ٹھیک ہو گیا۔ جسو اوہدا ناں سی۔ ہاں۔ پتا نہیں ہے کہ مر گئی اے، ایہہ پتا نہیں۔ اچھا، ایہہ کوئی پتا نہیں۔ ہاں۔ ٹھیک ہو گیا۔ تے ہور کوئی لامے شامے کوئی واقعہ نہیں ایتھے ہویا نا اوہناں نال؟ نہیں، ایتھے واقعہ ہور کوئی نہیں ہویا۔ ٹھیک ہو گیا۔ ہاں، اپنے پنڈ دے وچ کوئی واقعہ نہیں ایسا ہویا۔ اوہ مائی جیہڑی فوت ہوئی؟ اوہ مائی سی رنڈی۔ اچھا۔ بھوا سی، بھوا اوہنوں آہندے سن، ٹکا دے کے سر مناندی ہوندی سی۔ کون، اوہ ہے کون سی؟ سکھ سردار؟ کھترانی سی۔ کھترانی سی؟ ہاں۔ اچھا۔ تے اوہ ایتھے بندے پئے تے اوہناں مار چھڈیا۔ اوہنوں؟ ہاں، بلم مار کے مار چھڈیا۔ اچھا۔ اوہ آکھن کہ میں مسلمان ہو جانی آں، مینوں مارو نہ۔ اچھا۔ اوہناں اپنا ٹپا چھڈیا۔ ہاں، مار۔ انے ظالم لوکی اے۔ ہاں۔ اوہ مسلمان ہو رہی اے۔ ہاں۔ دل کی نہیں ویکھیا ہوندا، کی پتا اوہ ڈردی ہو رہی اے کہ ہاں، ڈردی اوہ آپ کسے دے گھروں جے نائی نوں آہندی سی نا سد کے لیا، ٹکا اوہنوں ہی دیندی سی۔ اچھا۔ نائی نوں ہی ٹکا دینا۔ صحیح۔ ہاں۔ اونج رہندی اوس اپنے کمرے دے وچ، اوتھے ہی گندی بہت سی۔ اچھا، بزرگو، جنہاں نے ماریا پنڈ دے سن یا لام دے سن؟ اللہ پتر جانے کون سن تے کون نہیں سن۔ لام لوم دے ہونے نا؟ ہاں، کوئی مار کے لٹ مار کرن آئے سن۔ شر پسند لوکی۔ ہاں۔ جیویں دے۔ ہاں۔ جیہڑے اوویں دے، ہاں، دو نمبر۔ ہاں، مٹو بھائی کہندے بندے پے گئے سن لٹن ساڈے پنڈ نوں۔ اچھا۔ تے سہائی سی اک، وزیر اوہدے ناں سی، اوہنوں بلم ماری اوہناں ایتھے۔ اچھا۔ ہیرا سنگھ کھتری دے مکان دے اگے۔ تے اوہنوں فیر پا کے منجی تے لیائے سن، ایتھے مستری اے سلیمان۔ اچھا۔ اوہدی ڈیوڑھی چ لیا کے پایا سی تے اوہنے آکھیا جی سانوں، ذیلدار آکھیا جی لٹ لیاؤ۔ ٹھیک۔ ذیلدار نوں سدیا، اوس آکھیا میں نہیں کسے نوں آکھیا۔ ایہہ اپنے آپ لٹ ماراں کردے پھردے نیں۔ اوہنوں وی بلم ماری سن۔ اوہ منجی تے پیا سی۔ اوہنوں لے گئے سن، بابا سی وڈیرا جیہا، مہندی لائی سی اوہنے سر۔ اچھا، تے 47 توں بعد جدوں پاکستان بن گیا، اس توں بعد دوبارہ سکھ آئے نیں ایتھے اپنا پنڈ ویکھن واسطے؟ آیا، اک آیا سچیت کھتری آیا سی۔ کھتری آیا سی؟ ہاں۔ کی ناں سی اوہدا؟ سچیت۔ سرسیت؟ سچیت۔ سچیت؟ ہاں۔ اچھا۔ اوہ کوئی پولیس نال ملٹری لے کے آیا سی مال پٹن واسطے۔ اچھا، مال پٹن واسطے۔ ہاں، آیا۔ مال لبھا نہیں۔ نہیں لبھا؟ نہ۔ کسے کڈھ لیا سی یا؟ اللہ جانے، زمین دے وچ نپی شاید، اک گڑوا اوہنوں لبھا سی ایڈا کو۔ اچھا۔ اوہ وی مکان اوہناں دے نال کھرلی سی، کھرلی دے نال سی۔ دبیا سی۔ ہاں۔ اوہ لے گیا سی کڈھ کے؟ لے گیا کڈھ کے۔ اس توں بعد کوئی سکھ سردار نہیں آیا؟ اودوں پچھے کوئی شے نہیں آئی۔ ٹھیک۔ ہاں۔ تے ہن نہیں، تسی اوہناں نال زندگی گزاری، تسی ویکھیا بہت چنگے، تہاڈا ملن نوں دل کردا جو اپنا پنڈ آؤنا چاہن؟ تے آؤن جو، صدقے آؤن۔ ٹھیک ہے۔ ساڈا تے ہن کم کنڈے تے آیا، اساں کی جانا۔ چلو، اللہ تعالیٰ نوں پتا اے کہ کنے جانا پہلاں، ہاں۔ یا ٹر کے سارے ہی جانا۔ ہاں جی۔ لیکن ایہہ وے کہ کئی اوہ آہندے نیں مثال ساڈا پنڈ وکھاؤ، اسیں اوہناں دے کہن دے اتے کئی کمنٹ کیتے نیں، سانوں کالاں کیتیاں نیں۔ کہ اوہ 100 واری آؤن، جو سو بسم اللہ۔ اوہناں دے پنڈ اس واسطے آئے آں کہ چلو بزرگ تسیں لبھ کے گل کرائی۔ اودوں بعد اک بی بی آئی سی۔ کیہڑی بی بی؟ اوہ ایہناں دی کھتریاں دی نونہہ سی، اوہدے پیکے ندو سرا سی۔ اچھا، پیکے اوہدے ندو سرا سن؟ ہاں، سال ہویا سی اوہدے ویاہ نوں جدوں اوہ ایتھوں اجاڑے پئے نیں۔ اچھا۔ اوہ آئی اے، مکان ویکھ کے تے ٹر گئی۔ پاکستان بنن توں بعد؟ ہاں۔ ناظرین، نویں توں نویں ویڈیو ویکھن واسطے ساڈے چینل نوں سبسکرائب کرو، لائک کرو، شیئر کرو۔ اگر تسیں وی اپنے وڈیاں دا پنڈ ویکھنا چاہندے ہو، اپنے وڈیاں دا جیہڑے ہانی سن اس ٹائم دے بندے، اوہناں نال گل بات اپنی سننا چاہندے، اپنے وڈیاں دے ناں سننا چاہندے ہو، تے اپنے ساڈا سکرین تے واٹس ایپ نمبر آ رہیا، اوہ تے سانوں میسج کرو، اپنے وڈیاں دا ناں، اپنے پنڈ دا ناں، نال کسے پنڈ دا ناں، ضلع، تحصیل دا ناں۔ تے اگلی ویڈیو تک سانوں اجازت دیو۔ اللہ حافظ۔